جرنلسٹ گروپ نے باغِ جناح وچ کارنر میٹنگ بلا کے لاہور پریس کلب دے الیکشنز 2018-19 دیاں سرگرمیاں دا باقاعدہ آغاز کر دتا۔ باغِ جناح دی کنٹین تے ہون والے جرنلسٹ گروپ دے اکٹھ وچ جرنلسٹ گروپ دے اہم رہنما شامل ہوئے، جنہاں نے پریس کلب الیکشنز 2018-19 واسطے چیئرمین جرنلسٹ گروپ ارشد انصاری ہوراں دی قیادت وچ نویاں صف بندیاں دے عزم دا اظہار کیتا تے صحافی کارکناں دے حل طلب مسائل نوں منشور بنا کے الیکشنز مہم وچ اترن دا فیصلہ کیتا۔ سانوں بڑی امید ہے کہ ایس سال جو جرنلسٹ کمیونٹی ہے، اوہ ان شاء اللہ تعالیٰ جرنلسٹ گروپ نوں اک وار تاں فیر جو ہے اوہ کامیاب کرے گی اور ساڈی بڑی امید ہے کہ جس طرح لوکاں دا جوش و خروش ہے، ان شاء اللہ تعالیٰ اسیں آ کے اپنے جو ساڈے فلاح و بہبود دے کم نیں صحافیاں دے، اوہ ان شاء اللہ ضرور کراں گے۔ صحافیاں دے حل طلب مسائل بہت سارے نیں تے خوشی دی گل ایہہ وے کہ ساڈے صحافی رہنما صحافی کارکناں دے مسائل توں چنگی طرح واقف وی نیں۔ دیکھو جی، پہلا مسئلہ تے ہیگا کہ پریس کلب دی فنانشل حالت یا مالی حالت بہت دگرگوں ہے۔ 4 مہینے دی سیلری پینڈنگ ہے اور ست لوک جیہڑے ساڈے ساتھی فوت ہوئے نیں، اوہناں دے جیہڑے انشورنس کلیم سن، 50 لکھ روپے ہووے، کوئی 1.5 کروڑ روپے دا، 1.25 کروڑ روپے دا ایس ویلے پریس کلب مقروض ہے۔ اوہ قرضہ سانوں لاہنا ضروری ہے۔ اگر صحافی مقروض ہون گے تے فیر لوکی باہر گلاں کرن گے، نمبر 1۔ نمبر 2، ساڈے جیہڑے نویں ساتھی نیں، جیہڑے فیز 2 دے جیہڑے نویں 2012-15 دے اور ہن جیہڑے بعد چ بنے نیں 16-17 دے وچ، ایہناں ساتھیاں دا وی چھت حق ہے اور حکومت دے خزانے چ کدی گھاٹا نہیں ہوندا۔ میں سمجھنا کہ ایہناں نوں پلاٹ لے کے دینا، ایہناں دے گھراں دا، ایہناں دے بچیاں دا انتظام کرنا ساڈا دوسرا وڈا ٹاسک ہے۔ اور تیسرا وڈا ٹاسک ایہہ ہیگا کہ اپنے صحافی ساتھیاں دی، جنہاں دی نینداں اڈیاں ہوندیاں نیں رات نوں روزگار دے تحفظ لئی، اوہناں دے روزگار دی اک تحریک چلانا۔ پچھلے 3 سال توں کلب دے حالات اینے کو نامساعد ہو چکے نیں۔ اوتھے کیفیٹیریا دے وچ کھان واسطے روٹی نہیں ہے، اوتھے پین واسطے صاف پانی نہیں ہے، چائے واسطے دودھ نہیں ہے، کھانے واسطے برتن نہیں نیں۔ کلب دی جیہڑا نا اوہ واجبات ادا نہیں کیتے گئے، ملازماں دیاں 4 توں 5 مہینے دیاں تنخواہواں نہیں نیں۔ بھلیکھا نیوز ساڈے شانہ بشانہ رہیا۔ اسیں ورکراں دی فلاح دی گل کیتی، اوہناں دی نوکریاں دی گل کیتی، تنخواہواں دی گل کیتی اور اسیں اپنے پریس کلب دے ملازماں نوں 4 ماہ توں تنخواہ نہیں دتی تے اسیں کس منہ دے نال کمیونٹی دی گل کرنے آں، کس منہ دے نال برادری دی گل کرنے آں؟ جرنلسٹ گروپ دے رہنماواں نے صحافیاں دے تمام مسائل حل کران دا یقین دواندیاں ہویاں ایس عزم دا اظہار وی کیتا کہ میڈیا ہاؤسز ولوں صحافی کارکناں دے معاشی حقوق دی پامالی دا سلسلہ ضرور رکوایا جائے گا۔ ان شاء اللہ ساڈی سٹریٹجی ایہہ وے کہ کسے وی صورت، کسے وی حالت دے وچ جیہڑی ڈاؤن سائزنگ کیتی جا رہی ہے، اوہنوں ختم کیتا جاوے اور اس توں بعد مالکاں دے اتے پریشر جیہڑا ہے اوہ ودھایا جائے کہ ساڈا کوئی وی رپورٹر، کیمرہ مین، حتیٰ کہ مختلف عہدیاں تے جیہڑے کم کردے پئے نیں، اوہناں نوں نوکریاں توں نہ کڈھیا جائے اور گورنمنٹ دے اتے وی پریشر پاواں گے کہ ڈاؤن سائزنگ جیہڑی ہے نا، اوہدے واسطے اک ایسے اقدامات کیتے جان کہ آئندہ کوئی وی جیہڑا ہے اوہ ساڈا بھرا یا بھین جیہڑی ہے بے روزگار نہ ہووے۔ ایس موقع تے جرنلسٹ پینل دے چیئرمین ارشد انصاری ہوراں نے الیکشنز واسطے سارے رسے ساتھیاں نوں منان دے عزم دا وی اظہار کیتا۔ دیکھو، ایہہ سیاست ہے اور جیہڑے رسے ساتھی نیں اوہناں نوں بالکل مناواں گے اور منا کے لے کے آواں گے، کیونکہ اوہ ساڈے ساتھی سن، ساڈے گئے سن، اسیں اوہناں دے گھراں چ وی گئے ہاں، ساڈی اوہناں نال گل بات وی چل رہی ہے۔ دیکھو، اوہ کیوں گئے نیں؟ ہو سکدا ساڈی غلطی نال گئے ہون، اسیں اپنی غلطیاں وی تسلیم کردے ہاں اور بالکل اسیں اوہناں نال ساڈی گل بات چل رہی ہے۔ رسے ساتھیاں نوں منا کے لیاواں گے تے ایہہ جتھا وڈا ہو جائے گا۔ لاہور پریس کلب دے الیکشنز وچ وڈا جوڑ جرنلسٹ گروپ تے پروگریسو گروپ دے وچ پیندا ہے تے ایس واری جرنلسٹ گروپ نے سب توں پہلاں الیکشن مہم دا آغاز کر کے ثابت کیتا ہے کہ ایس واری جرنلسٹ گروپ زیادہ منظم تے متحرک انداز نال الیکشن وچ اتر رہیا ہے تے جت اوسے دی ہووے گی جیہڑا صحافی کارکناں دے دل جتے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔